سویر کو آمنی ہے اساں بے نمازگی دی حالت ترائے ٹائم دا لنگر کھا کے جیندی توجہ ہوئے آنکھیں چا ذرا صبح تھوڑا جی آئی میں اصلاحی بیان کرنا ہے اور اس کو بعد انشاءاللہ دو گلاں تے میں اجازت منگساں تے 4 نمازاں بندہ چھوڑ کے تے اوندا ترائے ٹائم لنگر کھا کے فجر دا ناشتہ دن دا کھانا عشاء دا کھانا ترائے ٹائم دا کھانا کھا کے جس ویلے وہ سم ویندا ہے رات دے وقت اچانک اندے جسم وچ کتھائیں پیڑ ہووے تے پاسا پتران لگدا ہے پاسا پترے دیاں آدھے اللہ جدن او اللہ کریندا ہے میرا رحمان فرمیندے جی میرا بندہ میں حاضر ہاں جی میرا بندہ میں حاضر ہاں جی میرا بندہ میں حاضر ہاں خدا دی قسم 70 مرتبہ تیرا رحمان میرا رحمان آواز لے دے لیکن میں غفلت دی اونگ وچ ہونا او سدیدا رہے دے میں نیندر کریندا رہے نا سویر تھیندی ہے جس ویلے ناشتے دا ٹائم آندے رحمان فرمیندے ساڈیاں بے فرمانیاں کرن والا اٹھ ساڈا لنگر تک آ گیا سبحان اللہ سبحان اللہ نہیں سوچے سے ساڈی جوانی موبائل وچ پیو نال بیٹھے ہیں تا موبائل ٹچ چلدا انگل چل دی ماں نال بیٹھے ہیں تا انگل چل دی پئی ہے دوستاں وچ بیٹھے ہیں تا کال تو کال تھی دی پئی ہے بستر تے گئے ہیں تا اساں ایمو کھولیے واٹس ایپ کھولیے فیس بک کھولیے میسنجر کھولیے اساں ویڈیوز کھول کے دن اساں دنیا دی لاہو لاب وچ پھس گئے ہیں صرف ہی مقصد دا موبائل نہیں انٹرنیٹ دا معنی ذرا سمجھو اوندا معنی کیا ہے ایک ایسا جال ہے پیا نیٹ ہے پیا آپ چاہتے دھپی کھیڑ دے ہیں والی بال کھیڑ دے ہیں اندے درمیان جیڑا جال دا نیٹ کھڑا ہو دے ان کو نیٹ سڑیا وے دے اے جال ہے ای جال وچ تیری مرضی ہے تو جال وچ پھس ونجے تے بھاویں جال کو کراس کر کے ڈائریکٹ جنت دا رستہ اختیار کر ونجے روڈ دے اشارے تے کو دسے دن روڈ کلیا رہی نکل آنیا اگر روڈ دا اشارہ رستہ دے دے تے منزل تے کو پوچھا سکتے خدا دی قسم کھا کے وحدہ پیا اگر دین دا رستہ نماز ہے قرآن ہے عبادت الہیہ ہے اگر اے رستہ دنیا دا تے کو منزل تے پوچھا سکتے تے کو محمد دی محبتی منزل تے پوچھا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عزیزان ڈا وجہ دے ختم دا اعلان ہے میں کہیں سجن دے درمیان ای ذکر کو شروع نہیں کریں دا میرے محسن بیٹھن سامنے دعوت اسلامی دے عظیم مہربان اللہ انہاں کو سلامت رکھے اللہ انہاں دے مرکز کو قائم رکھے اپنے حبیب دا صدقہ مالک حرامن والے دی خیر فرماوے میرا من چاہتا ہے کہ میں ایک کربلا دے قاری دا تھوڑا جیاں نقشہ بیان کرنا چاہ توڑا من ہوئے تا آکھو چاہ ذرا سبحان اللہ سبحان اللہ میں مائک وائلڈر مولوی کوئی نہیں کہ میں مائک نال ویلڈ تھی ونیا تو شاہی ہے بسیرہ کر پہاڑوں کی چٹانوں پر اے منزل اے مقصد اے آون دی سادی جیڑی مراد ہے وہ پوری تھی گئی ہے ذکر خدا سون کی دائے کوئی بوریاں نہیں بھرنیاں دل ایڈا وڈا سمندر ہے اندے وچ گوتا کھاندا رہ ونجے بندہ ساری زندگی تول اے دل والا گوتا جیڑا ہے انسان کو کہیں منزل تے پہنچا دے دے جے تواڈا من ہوے تا او قرآن دے قاری دی گل کرا چا جیڑا تیراں دی وسطی بارش وچ رب دی نماز ہی نہیں کھنائی قرآن ہی نہیں کھنائی سبحان اللہ سبحان اللہ پچھلے سجن میری محفل دا حصہ بنو ذرا مل کے آکھو چا سبحان اے میرے سلام اے میرے سلام
آؤ کائنات دا واحد کاری او واحد نمازی او پہلا مسافر جن دے سامنے نہر خون دی چلدی پئی ہے دو گھڑیاں مومن بیٹھے ہو حضور دے کلمہ پڑھن والے حبدار بیٹھے ہو توجہ کرنی ہے بات لمبی نہیں شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات سبحان اللہ سبحان اللہ اے او کاری جدی بھین سامنے ظلم تھی آئے پردے دیو اوٹ وچ رک کے آدھی آئی نہ مارو نہ مارو میرا قرآن دا قاری ویرے میرا نمازیاں دا سردار ویرے میرا پردیسی تے مسافر ویرے میرا شریف ویرے میرا کہیں کو جنا کھڑ والا ویرے میرا او نمازی جائے اصغر دا پہوڑا نانے دے دین و آستے خالی کی تائے جائے قاسم دی 16 سال والی ایک دے وچ قاسم دی سیج خالی کی دیئے چین مسلمی دے اکبر کو کربلا دے وچ شہید کرا جائے چین غازی دے بازو قلم تھی دے ڈٹھن جے قرآن نہیں کھنایا جے نماز نہیں کھنائی عاشق آدائے توڑے پارش توجہ توڑے پارش تیران دی تھی دی رہی توڑے پارش اج گلی وچ لڑائی پئی تھی دیوئے ماں چھٹا مار کے پتر کو اندر کر گندیے دروازے بند کر کے لاک کر دے دیے آدھیے پترا باہر نامن جھڑپ پئی پئیے پترا متا تیرکو کوئی اولی سغلی لگ ونجے میں کتھا بھولے سانتے کو میں ہاتھ پاک کے آدھا جائے 18 سال قاسم کو پجائے 18 سال اکبر کو پالیا ہوا وہ آدھی بیٹھی ای شاباش میرا اکبر حق ادا کیا کرے گئے اکبر او دیکھ جنت البقیع وچوں اما زہرا بیٹھی واہ واہ کرے دی آئی اکبر او دیکھ نجف اشرف وچوں بابالی واہ واہ کیا کرے دائی جے 16 سال قاسم کو یتیمی دی چادر وچ پا دیا ادب نال ایک دفعہ ہنسا تاریخ دے جھروں کے وچ گئے کرو پڑھیا کرو تاریخ دے حوالے پڑھئے کرو تاریخ کیا کچھ دسے دیئے جیرے ویلے قاسم کو بھیجیا ہوا اتے آ گئی ہے دامی رات دے ادھیڑ حصے وچ آخری حصے وچ ہاتھ بد کے آدھی ای سردارا میرا قاسم بھی رکدا منت لاچا سردارا توڑیا ہنجو شالا قبول تھی ونجن سردارا میرا منت لاچا میرے قاسم کو اجازت دے جا میرا قاسم نہیں رکدا میرا قاسم ساری رات چتر کرندہ رہ گئے میرے رو کے آدھا ماں جل میرے نال میرے چاچے حسین باقواق میں کو کربلا دی اجازت دے وے اور آئی
اقدام کو میرا چاچا ہے، میرا اکبر کافی ہے، میرا اصغر کافی ہے، میرا غازی کافی ہے، میں کو ادائی تو میرے ویر حسن دی چھیتری نشانی آئی، تو میرے حسن بھرا دیا شکلہ دینا ہے، پاسے جدو کوئی لاش بھن کے آنا خیمے وچ میں تے کو لے تو گھنا، میں کو پتہ چل دے میری اماں جایا حسن بھرا بیٹھے تھیا، میرا درد مکوے دے میری تکلیف مکوے دیئے، یہاں بھرا دے پیار آج سال سال گزر گئے، میرے آوالے ہر مکتب فکر دے مہر بانو، سال گزر گئے، کوئی بھرا دے نال بول کے راضی کہہ نہیں، کوئی بھرا بھین دے بوہے دے ونج کے راضی کہہ نہیں، کوئی کئی دے درد لنڈ کے راضی کہہ نہیں، آخر کیا وجہ ہے ساتھ حالات نے کیے جے منزل تے پہنچا دیتے، سادے کنے رشتے دی پہچان مک گئی ہے، سادے کنے او دید مک گئی ہے، جڑی دید رشتے دی پہچان رکھ دی گئی، میرے امام نے جڑن سنی ہے، میں بات کو اختتام دو کی دیوینا، جے راضی بیٹھے ہو تو اچھی آنکھوں چلنا سبحان اللہ، میرے قاسم کو اجازت دے ہو، تاریخ دیئے جڑن قاسم گائے، ماں دیئے قاسم 16 سال تے کوئی یتیمی میں چھپا لی آئینی، میرا قاسم ویدہ پئی کو علم ولی، نانے دے تین تے سر دھڑ دی بازی لانی، جرے ویلے قاسم کی آئے، کچھ گھڑیے دے باز آواز آئیے، آؤ چاچا میری لاش سنبھال ونجو، درد دی 70 دا پہلا لفظ شروع کرے نا بیان تے پہنی مک گیا ہے، توجہ کرائے، جرے ویلے میرے امام دے کرنے آواز پئیے، آؤ چاچا میری لاش سنبھال ونجو، اچھیے جھکیے چاہی تو میرا امام اٹھ کے ٹری آئے، کئی ویلے سچے دے دا گئی، کئی ویلے کھپے دے دا گئی، کئی ویلے سامنے دے دا گا، رو گئی میں ہولے جایا دا، میرا قاسم رات بہو جلدی ہوئی، میرا قاسم میرے لکھڑن میں جلدی کرے دا ہوئے، میرا قاسم میرا ساتھ پسند نہ آدھا ہوئی، ہون 10 کیڑی جاتے ہیں، تیرے ویلے آواز لاتے میرا امام خیمے کنے آیا ہے کربلا دے میدان وچ، میرے امام نے ہر پاسے شعر پئی، ہر پاسے تیر ماری، یہ قاسم نہیں نظری ہو، ریت کربلا تے میرا امام بیٹھ ہے، تلی دیکھ کے بیٹھ آئے، جرے ویلے بیٹھا ہے، میں آسمان دنیا بات چھکی ہے، سر چاہتا اسی دیکھ کے آدھائے، اور تراسیوں سے میرا قاسم کا ٹر گیا ہے، ایک حکم دے میرا قاسم کی تھائے پیا، آواز قدرت ہی ہے میرا